نوجوانوں میرے آقا دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے امی بخار دے نال بے ہوش ہے میرے آقا رو کے کندنے اماں اکا کھول تیرا محمد پہ روندا ہوئی اماں اکا کھول داد کے بھی دور میں اماں جی نام کے بھی دور میں پہاڑ دی چوٹی تے پردے سجمان بخار میرے نبی رہی جا رہے سیرت نگار لکھ دینے سیدہ آمینہ نے اچانک اکاں کھلیاں ہو ادھر سیدہ آمینہ دیا خریبے لایا گیا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار انبیاء تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت مخدوم المشائخ مخدوم اہل سنت پروردہ آغوش ولایت جناب حضرت علامہ مولانا صاحبزادہ پیر میاں حامد رضا محسن نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ مرکزی سجادہ نشین آستانہ عالیہ حیبت پور شریف صاحبزادہ والا مرتبہ اور مخدوم اہل سنت پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت جناب حضرت صاحبزادہ میاں محمد حسن رضا وحید صاحب دامت برکاتہم القدسیہ اور صاحبزادہ والی مرتبہ جناب پیر طریقت صاحبزادہ پیر حسین رضا وحید نقشبندی مجددی انتہائی واجب القدر واجب الاحترام دیگر علماء کرام خصوصاً فاضل محتشم خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد سفیان آسی صاحب نقشبندی مجددی چراہی
بانی محفل عزیز محترم جناب محمد عمر فاروق مغل صاحب نقشبندی اور دیگر تمام ثناخانان رسول، نقیب محفل، نقیب ملت، برادر عزیز جناب حامد علی عوان صاحب، حضرت علامہ مولانا قاری آصف شعیب حمدمی صاحب، جناب ثناخان رسول علی حیدر قادری صاحب اور دیگر تمام معززین علاقہ مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل نور مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے اس گاؤں پنوانہ دی اس جامع مسجد رحمانیہ دے اندر انعقاد پذیرے شکر گزاراں جناب محمد عمر فاروق صاحب اور انہ دے دیگر معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام و انسلام فرما کے من اور آپ احباب نو اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ میرے اور تہاڈے واسطے بڑی خوش بختی ہے کہ آستان عالیہ حیبت پور شریف اور سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ دے عظیم پیشوا حضرت سید قبلہ دی سانو سب نو زیارت نصیب ہوئی، سب زیادہ واللہ مرتبت بھی تشریف فرمانے۔ ساڑی سب دی خوش بختی ہے کہ سانو ان اللہ والن دی زیارت نصیب ہوئی۔ اللہ کریم آپ دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت فرمائے اور آپ دے فیض و برکات اللہ مزید برکات فرما کے سب نو فیضیہ فرمائے۔ گرامی قدر حضرات، عمر فاروق صاحب نے اپنی والدہ اور اپنی خوش دامن یعنی اپنے بچیاں دی نانی جان دے ختم شریف واسطے اس محفل مبارکہ دا اہتمام و انسلام فرمایا ہے۔ اللہ کریم حضور دے والدین دا صدقہ ان دونوں مائی صاحبہ مرحومان دی قبروں تے اپنی خصوصی رحمتہ دا نزول فرمائے اور آج دی رات قبول فرما کے رب تعالیٰ انہاں دیاں قبر دیاں راتاں منور فرمائے اور آج دی رات دے تقدس اور ذکر پاک دے تقدس دا صدقہ اللہ سانو سب نو اس محفل مبارکہ دی حاضری دا صدقہ رب تعالیٰ قیامت نو ذخیرہ آخرت اور ذخیرہ نیکیاں دا عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں عنوان دے مطابق پڑھنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول، فرمایا او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی۔ رسول دا تعارف کی یہ فرمایا الرسول النبی الامی، او رسول جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا اوہی رسول، اوہی نبی، اوہی امی ہے جدہ تذکرہ اس تو پہلے تساں تورات اچ بھی پڑھیا اور انجیل اچ بھی پایا۔ اس آیت مبارکہ دا ایک ایک حصہ شد مد حضور دی نات ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری وچ آئیاں۔ محمد علی ظہوری قصوری مرحوم نے آکھیا سی کہ میرا سارا ناتیہ دیوان ایک پاس ہے تے میاں محمد بخش دا ایک اللہ شعر ایک پاس ہے کہ میاں صاحب نے فرمایا زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری وچ آئیاں، آما لوکاں خبر نکائی خاصاں رمضاں پائیاں۔ الف لامین دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن ایک مسلسل نات مصطفیٰ ہے۔ میں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت رب تعالیٰ نے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی اتباع والے اندر ذکر فرمایا اور ارشاد فرمایا الذین یتبعون الرسول، او جڑے رسول دی اتباع کر دیں یا اللہ انہاں دا انعام کی یہ فرمایا فتبعونی یحببکم اللہ، او جڑے میرے یار دی اتباع کر دیں انہاں نو اللہ دی محبت دا انعام مل دے تو یحببکم اللہ دا تاج مل دے۔ اتباع کی یہ علماء نے فرمایا کہ اگے اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پچھے آون والا اتھے اتھے قدم رکھیں، انہوں اتباع کہہ دینے۔ اللہ فرمایا میرے یار دے پچھے پچھے آ جا، میرا باہی تینوں یحببکم اللہ دی منزل تے لے کے آوے گا۔ نہیں کو خدا تک پہنچ سکتا جب تک خدر مصطفیٰ تے نہ آ جائے۔ آسان جملہ عرض کر دے ماں جڑا رستہ خدا تک جاندہ ہے وہ محمد دی گلی چو گزر کے جاندہ ہے۔ جنہیں خدا تک جانا انہوں پہلے در مصطفیٰ تے آنا پوے گا۔ میرے ملت نوجوانوں اتباع کتنی ضروری ہے حضور دی۔ نبی کریم نے جدو اعلان نبوت فرمایا تو کفار مکہ کٹھے ہو کے حضور دی بارگاہ چاہیے۔
آ کے کہنے لگے محمد بن عبداللہ اسی تیرے چاچے بابے اسی تیرے انگ ساک رشتہ دار لگنے لڑائی جھگڑا کیدا کرنا کدے کدے تو ساڑے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لوانگے آجا رل مل کے کم چلا لئیے سید عالم نے رو کے آسمان والوے کیا عرض کی تھی یا اللہ اے میرے انگ ساک آئے نے تے تیرا میرا رشتہ توڑن آئے نے پر میں نے تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا وہ محمد دے بوے بیٹھا محمد دا سکا چاچا ابو اللہ بھی ہوئے میرا لگ دے کچھ نہیں اللہ فرما سونیا جو تو میرے پیچھے اپنے چھڑن لگے نا پھر میں نے بھی تیری واللیل ظلفاں چا کھیڑن والے حامیم دے کنڈلان دی قسمیں ایک اللہ تے کھلو کے ساری رات نفل تے قرآن پڑھ دا روے جڑا تیرا نہیں بنا لگا میں بھی کدوں اپنا بنا لگا میں انہوں نے اپنا بنا مگا جڑا تیری اتباع دا رنگ چڑھا کے آوے گا اتباع رسول بڑی ضروری ہے مگر میں جڑے لفظ تے گفتگو کرنا چاہنا وہ لفظ اگلے اللہ نے فرمایا الرسول النبی الامی فرمایا یہ رسول ہے جڑا نبی بھی ہے تے امی بھی ہے اج دا میرا عنوان لفظ امی بعد لوگاں نے ان پڑھ لوگاں نے تے جاہل لوگاں نے دا ترجمہ ایک کیتا کہ بے پڑھے ان پڑھ امی دا ترجمہ ان پڑھ کر کے تے اپنے ان پڑھ ہون دا ثبوت جاہل ہون دا ثبوت دیتا امی انہوں کہندے نے جڑا کسی استاد دے سامنے زان ہوئے تلمز طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں امی کہندے نے کوئی اور نہ پڑھیا ہوئے تے او دا عیب ہے پر نبی دا امی ہونا میرے نبی دی صفت ہے کوئی نہ پڑھیا ہوئے تے جاہل ہوندہ ہے پر نبی دا امی ہونا میرے نبی دی شان تے عظمت ہے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے کسی انسان کو کوئی لفظ نہیں پڑھیا کوئی انسان میرے نبی دا استاد نہیں پھر نبی نے کنے پڑھایا فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نے قرآن پڑھایا یا اللہ کدوں پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان نو بعد اچ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی لفظ امید تشریح کرنا وقت درکارے پر میرا دل کردہ میں مٹھا جو ترجمہ جڑا حضرت حکیم الامت حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے لفظ امید ایک بڑا مٹھا جو ترجمہ فرمایا میں اُدھ تو جملے تو اپنی تقریر دا آغاز کرنا چاہنا ان میں قرآن پڑھا جو سبحان اللہ فرماؤ بھائی پنوانا والے ہو یہ تمہیدی گفتگو سے تقریر میں شروع کرن لگا میں سیالکوٹ جا کے تے اجے تقریر کرنی میں 12:30 ہوتے پہنچنا سی میں بھی لیٹ ہو گیا تو سب بھی لیٹ کر دیتا مزید مگر میں کوشش کرنی ہے تھوڑے وقت زیادہ گفتگو ہو جائے میں نے کہہ رہے ماں دی شان بھی سناؤ حضور دا وصال پاک بھی سناؤ فلاں بھی سناؤ فلاں بھی سناؤ تو میں کہا میں انشاءاللہ کر لوں گا تو جنی کا تک سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری میں نے دے دو میں نال لے جاؤں انہیں نال تے گزارا نہیں ہونا میرا بھائی یہ تو سائنج دی سبحان اللہ کہنی ہے تو میں نے انج دی تقریر بھی آن دی ہے میں اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا جا کام ہوندہ ہے نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جو واقعی تقریر سننی ہے تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے اب ایکھو بلا کنے کنے ہاتھ نہیں چوکے نال دا بیلی چوکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرچ بیٹھا میں دعا کرنا سائی آمین فرمان قبول ہی قبول ہے یا اللہ جنہ اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امی تے ابو نل مدینے گزار کے آؤ ہے ہونا جڑا یہ تو اچھا بولے تو دا ویزا عمر فاروق صاحب لوان تے کیونکہ انہاں دا ویزیاں دا کام ہے تے او اپنے پورے ٹبر نالے سال حج کر کے آؤ ہے ہون جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا آپ ہی آ جاوے تو تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہون کام تھے رکھیا جے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ ساڑھے نقیب صاحب نے انہا زور لگا کہ ایڈا اکھتانو جگایا بھئی میں اسے تسلسل برقرار رکھنا چاہنا ہون سنیے قرآن اللہ نے رجاء فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراة والانجیل
پروردگار نے فرمایا او جڑے اتباع کردنے اس رسول دی، جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ حضرت علامہ مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں امی جو نکلے آؤ، دا مانی ماں ہے۔ فرماتے ہیں جی میں مکہ المکرمہ نو القرآن کیا جاندہ ہے، جی میں سورہ فاتحہ نو الکتاب کیا جاندہ ہے۔ فرماتے ہیں امی جو نکلے آؤ، دا مانی ماں ہے۔ النبی الامی دا ترجمہ بن گئے، فرمایا او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی تھی اللہ سارے نبی ماما والے نے، اللہ نے فرمایا سارے نبی ماما والے نے، ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں، او دا نام حضرت عیسیٰ علیہ السلام ہے، تے ماں اونا دی بھی ہے، سارے نبی ماما والے۔ جدو کملی والے دی باری آئی، فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے۔ عرض کی تھی اللہ کملی والے دا تعارف انج کیوں کرایا؟ فرمایا جگ والیو جی میں نبیاں چے محمد ورگا نبی کوئی نہیں، انج ماما بھی چے آمینہ ورگی ماں کوئی۔ جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ۔ یار میں تے تسی اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھنے ہو، جدو کملی والے دیواری آئی نا تے قرآن کے رب نے تعارف کی فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے، اے ماں والا نبی ہے۔ اس ماں دی عظمت صدقے جاواں، او جن محمد عربی دی ماں ہون دا شرف ملیا۔ تسی پرچی تے لکھ کے بھیج دیو نا، علامہ صاحب، نعت خان صاحب، قاری صاحب، ماں دی شان سناؤ۔ کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندیے۔ میں اس ماں دی شان سناواں لگا، اور جدہ نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے۔ ہاتھ چکو ہوتے اچھا بولو سبحان اللہ۔ میں دا ترجمہ جکریا کرنا تیبہ جائی چھا کوئی نہیں، تیبہ جائی چھا کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں۔ ان جنوں کملی والے دی امی دے نال عقیدت، ہاتھ چکے میرے نال مل کے سارے پڑھیے تیبہ جائی چھا کوئی نہیں، بھائی تیبہ پڑھو یا نہ پڑھو مرضی تو اڈی ہے، پر ایک گل یاد رکھے سیانے کہندے نے جدہ کھائیے ادا گائیے۔ جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تھے، اس سنی ماں دا پتر انج کر کے دو میں ہاتھ کھڑے کرے بھائی بے پیرے بندے نہ تے میں کہتے گل ہی نہیں نہ کیتی میں بلائے نہیں کدے انہوں جدہ مرشد علی ہے نا او بندہ ہاتھ چکے کھڑو، انہیں ایتھے یاد رکھ کے لہرا کے مل کے سارے پڑھو تیبہ جائی چھا کوئی نہیں، تیبہ جائی چھا کوئی نہیں۔ اللہ کرے گنبد خضرا دے سائے تھلے بیگ اے مل کے پڑھیے تیبہ جائی چھا کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں، بھائی میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں۔ آج میں اس ماں دی شان سناواں لگا جدہ نا ہی آمینہ ہے۔ آمینہ دے تین معنی، آمینہ دا معنی امن والی، ومن دخلہو کان آمینہ، آمینہ دا معنی امن والی، آمینہ دا معنی امانت والی، آمینہ دا معنی ایمان والی۔ آج بعض لوگ ایسے پیدا ہو گئے جن اپنی کتب دے اندر اور تقاریر دے اندر آکھیا کہ نبی دے ماں پہ معاذ اللہ علیہ باللہ نکرے کفر نباشد، انہاں آکھیا کہ نبی دے ماں پہ مسلمان نہیں، کیونکہ وہ نبی دے بچپن جو فوت ہو گئے انہاں نبی دے کلمہ نہیں پڑھیا۔ میں نے سچی دسیو پنوانا والے ہو پسرور والے ہو، وہ
وہ جدا نا ہی آمنہ ہوئے، جدے ابو دا نا عبداللہ ہوئے اللہ دا بندہ تے ماں دا نا آمنہ ہوئے ایمان والی، جیڑا انہاں دے ایمان چے شک کرے دے ایمان دے پلے چکی رہ جاندہ ہے۔ اے تو آڈے پنڈ کوئی حافظ قرآن ہوئے نا، اللہ کرے ہر گھر میں چوگے تے 3 سال چ بچہ قرآن حفظ کرے نا، بڑا کند ذہن بچہ بھی ہوئے 3 سال چ قرآن حفظ کر جاندہ ہے۔ نبی کریم نے فرمایا جدہ بچہ قرآن حفظ کرے او دے والدین دے سر دے اتے رب نور دے تاج پاوے گا کہ نبی ویکھ کے قیامت نو پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے؟ اللہ فرمائے گا اے گروہ انبیاء اے نبی نہیں، اے حافظ قرآن دے ماں باپ نے میں نے سچی دسیں۔ او جدہ بچہ 3 سال چ قرآن حفظ کرے انہوں تے رب نور دے تاج پاوے، اس ماں تے باپ نو رب قیامت نو کیڑیاں شانہ دے گا اور جنہ دے پتر محمد دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہا ہے، اور ساڑھے پتر حافظ قرآن ہوندے نے، اس ماں دا پتر صاحب قرآن ہے، جیدہ پتر صاحب قرآن ہوئے، اس ماں سیدہ آمینہ دی عظمتہ نو کون بیان کر سکتا ہے؟ آج میں نے کہہ رہے سن نبی پاک دی امی دا تذکرہ سنایو، آؤ میں تو انہوں نبی پاک دی ماں دا ذکر سناواں۔ ایک مٹھی جی گل سناواں، اے جڑے میرے پیچھے کھڑے ہونا بھائی تسی بیجو سارے، ساری محفل دی توجہ تو آڑے والے مہربانی، اگے آجو نا سامنے آجو، تے جے کھڑے ہونا تے مہربانی ذرا اپنے جے کھڑے ہونا تے بسم اللہ، تسی بھی میرے وقت توجہ رکھو تو تسی بھی بھائی، جدو انسان ذکر مصطفیٰ چھڑ کے دائیں بائیں ویکھ دا نا، پھر مدینیوں آواز ہوندی ہے ساڑھے نال سونا کوئی ہور لبگی جدر ویکھی جانا، عقل قرباں کمبہ پیش مصطفیٰ، جب حضور دا تذکرہ ہوئے نا پھر سب کچھ قربان کریا کرو، پھر اپنے لمحات، اپنی آواز، اپنی جان، مال، اولاد، عزت سب کچھ حضور تو قربان کریا کرو۔ میرے کو وقت تھوڑا ہے، میں تو انہوں جگان والے پینڈے نہیں پانا، میں تو انہوں جلدی جلدی مدینے چھوڑ کے آنا ہے۔ نوجوانوں، ایک دن نبی کریم علیہ السلام نے نا پچھنے لگوائے جنہوں تسی حجامہ کہندے ہو، نبی کریم علیہ السلام دا خون مبارک نکلیا، آج آکے تے حکمت نے میڈیکل نے آکھیا کہ انسان اپنے جسم چو خون نکلوا دے وے تو بیماریاں کم ہو جاندی ہیں، کیوں؟ کدے کدے خون انسان دے جسم چو ضرورت تو زیادہ ہو جاندے، وہ بھی بیماریاں دا باعث فالج، بلڈ پریشر اور دیگر دلی امراض دا، قلبی امراض دا باعث بندہ جڑا خون زیادہ ہو جائے، لہذا کدے کدے نبی کریم علیہ السلام پچھنے لگوان دے سن، حجامہ کروان دے سن۔ نبی پاک نے امت واسطے سنت چھوڑی، وہ جڑا خون میرے نبی دے وجود اطہاری جو نکلیا نا، صحابہ نے اس خون مبارک نو کسے برتن چ جمع کر لیا، نبی پاک دیکھ صحابی کھڑے، انہوں دا نام حضرت عبداللہ بن سنان مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو سعید خدری دے والد، انہوں نے بلا کہ نبی کریم نے فرمایا کہ اے میرا خون لے جاؤ تو کسے ایسی جگہ رکھ کے آؤ جتھے کسے دی نظر نہ پوے۔ صحابی رسول ہن خون رسول تلی تے رکھیا تے برتن لے کے جا رہے، وہ کڈے بختاں والا، وہ یارا جب 15 صدیاں بعد سانو سید نظری آمنا تے اسی انہاں دے قدمی ڈھے پہنے ہیں، کیوں؟ انہاں ویچ خون نبی ہے، وہ 15 صدیاں بعد جدیاں رگاں ویچ نبی دا خون ہوئے سنیوں دے قدم چوم لیندے نے، صحابی کنہ کو ادب نال جاندے ہو من گے جنہاں تلی تے محمد دا خون رکھیا ہوئے گا، لے کے زیارت کر دے تھوڑی دور گئے نا تے خیال آیا میں تے رکھن آیا ساں تے کٹھے رکھاں، دائیں بائیں دیکھیا تے خیال آیا کائنات کوئی ایڈی پاک جگہ ہے جتھے نبی دا خون رکھاں تے کٹھے رکھاں، ہائے ہائے ہائے، اتھے میرا دل کردہ میں تانوں غزالی زمان دا ایک پیارا جا نکتہ عرض کرا۔ حضور میں ایک زندگی چے جملہ پہلی باری بولن لگا کہ میں تواڈی نظر کرن لگا، یہ جملہ زندگی چ پہلی باری میں کدے کسے دی نظر نہیں کیتا، کیوں؟ حضور دی نظر ہی بڑا ہے، سارا کچھ حضور دی نظر کر رہا سی۔ آپ فرماندے نے کہ جدو اسرائیل نبی کریم دی روح مقدس نو نکال کے لے گئے نا وصال مصطفیٰ ویلے، اسرائیل نے جا کے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ آ تیرے محبوب دی روح لے کے آیا، انہوں کتھے رکھاں؟ روح رکھن دے دو ہی مقام نے، ایک سجین ایک علیین، علیین اچ پاک روح رہندی ہے تے سجین اچ پلید روح رہندی ہے۔
اسرائیل نے عرض کی یا اللہ تیرے محبوب دی روح مقدس لے کے آیا سجین وچ محمد دے بے ادباں تے گستاخاں دیاں روحاں نے علیین وچ محمد دے غلاماں دیاں روحاں نے تے اے روح محمد ہے اینوں کتھے رکھاں اللہ فرمایا اسرائیل میں کائنات جڑی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح پاک رکھی جائے تے عرض کی پھر کتھے رکھاں اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اوتھے ہی رکھیا او ایک کوئی وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رکھی جا سکتی ہے جتھوں لے کے آیا اتھے جا کے رکھیا اج صحابی نو خیال آوے اب میرے نبی دا خون ہے کتھے رکھ کے آواں دائیں بائیں دیکھا تے سمجھ نہ آئی واہ عشق دے چلے ہی نمبر لے گئے عقل مندہ ہیں میں عمرہ گالیاں وہ عشق والے سن پر چلے نہیں سن ہیں بڑے عقل والے انہیں انج کر کے صحابی نے انج کر کے نا انج گردن جھکائی تے آکھیا او عشق دیا مفتیا او کو فتوی دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو تھوڑا جا اور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ نہ چکے ہو مت کدرے کوئی شہید نہ ہو جائے پتہ نہیں لنگر ہے کہ نہیں ہے جی تے پھر کیوں نہیں بول دے بھئی تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے تے جڑا کھاندہ ہی حضور دا او بولے سبحان اللہ تسی جڑے مرشد والے ہو میری گل جلدی سمجھ آؤ گے بے مرشد نہیں بے مرشد والے عمر فاروق صاحب تسی کو پریشانی لے کے اپنے مرشد دی بارگاہ چ جاؤ میں تے سینکڑوں بار ہزاراں بار ویکھیا نا تسی اپنے مرشد دی بارگاہ جاؤ جی اے پریشانی ہے تے اللہ والے پتہ کی کر دینے تسی جا کے حیبت پر کدے ویکھو تے صحیح اللہ والے پریشانی سن کے نا غلامہ دی تے ایک بار انج کر دے انج پتہ کیوں کر دینے صوفیاء فرماندے نے آ جڑا دل اے میں تانوں گل دسن لگا اے کسے نوں دسیا جنا اللہ والے فرماندے نے صوفیاء فرماندے نے اہل تصوف فرماندے نے کہ آ جڑا دل ہے نا اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی رہے اس واسطے اللہ والے گردن ادھر جھکاندے نے جھاتی ادھر مار کے دس دیندے نے تیری مقدرہ چینے پتر لکھے نے اللہ والے اس کھڑکی چو اس جہان چو ویکھ دینے انہوں میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے ہو رب دے نور نال ویکھ دا ہے اتنے کو بیلی کہہ رہے سی حضرت سخی سلطان بہو دا کلام سنایو وہ پتہ نہیں آپ ٹور گئے میرا خیال چلو جی سنا دیئے پھر پیر باہو دا کلام آ جڑی آنکھ دل دی آنکھیں دے بارے پیر باہو کی فرما دینے آ پیر جا فرما دینے دل دریا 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 دل دریا اس مند روڈوں گئے کون دلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بن جے مہانے وہ 14 طبقے دلے دل درے لتر کبل طبقن 14 طبقے دلے دل درے رب تمو واگن تانے او جم جم دیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے
جم جم جیوے مرشد باہو تے دل دی رمد پچھانے ہو میری ملت دے نوجوانوں صحابی رسول نے بھی انج کر کے دل وال ویکھیا تے گردن جھکا کے آکھیا او عشق دیا مفتیہ کو فتوی دے آ میرے یار دا خون کتھے رکھ کے آواں ہن پنوانا والے ہو تے قرب و جوار تو آمن والے ہو عشق دے مفتی جڑا فتوہ دیتا نا اب میرے وال ویکھو گل سمجھ رسول نے خون رسول والا برتن انج کر کر کے لگایا لباں دے نال سویرے اٹھ کے نا اپنے سارے علاقے دے علماء کو پوچھا جب بلا خون پینا جائز ہے وہ آکھن گے نہیں پر وہ پی گئے وہ پی گئے پتہ کیوں بابا بلے شاہ نے ترجمہ کر کے دسیا کہ کیوں پی گئے بابا بلے شاہ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا نا قراب خدا جت چاہے جکا دے بے عاشق دسر نئے کعبہ تینا کربلا بے خدا صحابی رسول خون رسول پی کے آئے نا جدو نبی دی بارگاہ ویچ تے حضور نے بے کے فرما رکھ آئے ہو تے کہنے لگے جی اوتھے رکھ آیا کسے دی نظر نہیں پہنی مسکرا کے سید عالم نے فرما تینوں کی لگ دا منوں نہیں پتا تو میرا خون پی آیا ہے تے اگو ہس کے تے مسکرا کے کہنے لگے جی پھر وہ کی کردہ جی ایڈی پاک جگہ نہیں جی لوگ جی تھے میں اپنے نبی دا خون رکھیا ہوں نبی پاک نے مسکرا کے فرمایا صحابہ کسے دنیا تے ٹردہ پھردہ جنتی ویکھنا ہے عرض کی تھی سونے اب کھا دیو فرمایا آ میرے مالک بن سینان نو ویکھ لو اے دنیا تے ٹردہ پھردہ جنتی جے عرض کی دی کملی والی آئے دا کمال کی میرے آقا نے فرمایا انہیں محمد دا خون پی لے آئے فرمایا جدیاں رگا چھ نبی دا خون آ جائے اے دیتے دو دخدیا کا حرام ہو جان دیا ہے پنمانا والے اس سچی دسے آ جائے جدیاں رگا چھ نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں پیادی کی شان ہو گی جنہ دا خون محمدیاں رگا چھ دوڑ دا اور جنہ بھائی جدیاں رگا چھ نبی دا خون آئے ہو جنتی ہے تو جدہ خون نبی چاہ جائے اجے بھی نہیں بولے سبحان اللہ بھائی او ماں پہ جنہ دے خون نے وجود محمد دی پرورش کی تھی ہوئے اجازت ہوئے تے ایک مٹھی جی گل سنا دے وہاں ہو تُسی نہیں سارے بولے نہیں تے سنا میں دینی سے لگتا ہے توڑے پیٹ سبحان اللہ دا رواج تھوڑا آج میں تو انہوں سبحان اللہ سکھا کے جاماں گا تقریر تو انہوں میں پھر کدے آکے سناؤں گا انشاءاللہ قبر چھ کنے سوال نے بھائی بھائی تینی نے نا گھبراؤ تینی نے کنے سوال نے تین من ربک تیرا رب کیڑا ہے ما دینک تیرا دین کیڑا ہے ما کنتا تقول فی حق حاضر رجل اے جڑے کملی والے کھڑے نے انہاں دے بارے تیرا کی خیال ہے وضاحت دیواں بڑا لمبا وقت درکار ہے ادھے تے ہی گفتگو کرن تو پوری تقریر نہ تینوں سوالوں تے ہو جانی مگر میں جڑی عنوان دے مطابق گل کرنا چاہنا دو سوال اسکول دے کویسچن پیپر چ لکھیا ہوندا سی پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں پہلا لازمی ہے جی میں دنیا دے کویسچن پیپر پہلا سوال لازمی نہ قبر دے کویسچن پیپر آخری سوال لازمی ورنہ پہلے دو دے جواب دے کے جان چھوڑ جان دے مر ربک تیرا رب کیڑا ایڈا بڑا سوال ہے کہ تجھے دی لوڑی کوئی نہیں تیرا رب کیڑا ہے اکھیا ربی اللہ نالی دوسرا سوال آ گیا ما دینک تیرا دین کیڑا ہے اکھیا دین علیہ السلام نالی تیسرا آ گیا تے اکھیا
آکھیا ما کنت تقول فی حق حاضر رجل، اے جڑے سامنے کھلوتے نے، حاضا اس میں اشارہ قریب ہوندہ ہے، جڑی قریب شے ہوگے نا انہوں اس میں حاضا اس میں اشارہ حاضا ہوبا دور واسطے ہوندہ ہے عربی دے اندر، حاضا قریب تے آکھیا جاندہ حاضر رجل، اے جڑے سامنے کھڑے نے انہاں دے بارے کی خیال ہے؟ تے جے قبر چاکھے میرے ور گئی نے تے تو انہوں پتہ ہی ہے پھر فرشتے ہو دینا کی کرنا ہے، تے جے آکھے ہوور رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، تے آکھے میں تے مر کے اس واسطے قبر چاہیاں سائیاں دی دید ہونی، تے اس سے پہلے جنت دی کھڑکی کھل گئی، تے یہ آکھے ہاں لا ادری ہائے ہائے میں نہیں پتا، تے اس سے پہلے بائیں جانب تو دوزخ دی کھڑکی کھل گئی، میں نے سچی دسی ہو قبر چ جان کدو چھٹی؟ پہلے سوال تھے، دوسرے تھے، جدو تیسرے دیواری آئی تے ادو جان چھوٹی، جدو آکھیا میں تے کملی والے دا نوکر ہاں، میں تے نوکر کملی والے، میں غلام سونے دا، ادو جنت دی کھڑکی کھل گئی تے سوال بھی مک گئے، نالی قبر جنت بن گئی۔ نوجوانوں پتہ چلے قبر تو ادو جان چھٹنی ہے جدو کہنا محمد دا غلام، انجی قیامت دینے آبے گلہ پوچھنا کون ہو، اسا کہنا محمد عربی دے غلام، اللہ فرمانا جنت دروازے کھول دیو، جڑے دروازے جو دل کردے گزر جاؤ، نوجوانوں کیسا منظر ہوے گا، معاشر دے میدان دے اندر سیدہ آمینہ حوران دے جھرمت جیون گیا، اللہ فرمائے گا کون ہے، سیدہ آمینہ کہن گیا بے معاشر دے مالکہ، سارے جی دے غلام نے میں دی ماں، سارے جی دے غلام نے نا میں او دی ماں میں نو سچی دسیو پنوانا والے ہو، جیڑا آکھے غلام او تے جاوے جنت تے جیڑی آکھے ماں اس ماں نو رفر کیڑی شانہ دے گا، وہ جڑی آکھے گی میں محمد دی ماں واہ اس ماں دی عظمت تو نثار جاواں جنہوں مصطفیٰ دی کریم علیہ السلام دی امی جان ہومن دا شرف حاصل ہے، کوئی ماں تے سارے دی شانہ والیاں ہو دیا ہیں، سچی دسو جے تواڈی تے میری ماں دے خدمت تھلے جنت ہے، اور آسان جملہ کر دے ماں، لاہور بیریہ ٹاؤن لاہور ڈی ایچ ایچ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا، تے پینڈ دے لوگ پتہ کی کہندے نے اے بندہ بڑا امیر ہے، 1 کروڑاں پتی ہے، کیوں؟ اے دے کو لاہور ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہے، اور جدے کو 10 مرلے دا دنیا تے پلاٹ ہوئے، وہ بندہ بڑا امیر ہے، تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے، وہ ساڑی ماں کنی امیر ہے، اور جدے قدمہ تھلے ساری جنت ہوئے، ایڈی امیر ساڑی ماں، تے جے تیری میری ماں دے قدمہ تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہوئی کملی والے دی ماں، اس ماں دے کیا کہنے ہیں، اور جنہوں کملی والے دی ماں ہومن دا شرف حاصل ہے، اممہ حلیمہ لے گئی ہے نا، کدے وقت ہویا تو سناواں گا اممہ حلیمہ دائیاں دے رواج سے 2.5 سال پال کے تے ماں نو بچے واپس کر جاندیاں سن، اممہ حلیمہ بھی 2.5 سال پال کے جدو مکے وال ٹوری نا، تے میں الحمدللہ ہر سال اممہ حلیمہ دے گھر دی زیارت کرن جانا، اتھے جا کے میں نہ بچے نو بیلیاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے، اور حقیقت ہے اللہ سارے دے نصیبت کرے جا کے بکھو تھے آج بھی نبی دے سانساں دی خوشبو ہے۔ اممہ حلیمہ جدو بنو سعد قبیلے چٹوری نا تے سونے نو سینے نہ لایا تے اچانک اممہ حلیمہ نو خیال ہے نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا ہے، چھڑ کے ہی آ جانا ہے۔ اممہ حلیمہ دے کلیجے نو ہاتھ پیاتے اپنے آپ نو کہنے لگیاں نہیں حلیمہ محمد باج تے تیری گھڑی نہیں گزر دی تے راتاں کی میں گزاریں گی۔ اممہ حلیمہ دی اکھا چترو کدے متھا چمے کدے رخسار تے کدے لب چمے سینے لاوے تے روندی روندی مکے آگے، مکہ آیا نا جدو تے دیوانہ نظریاں تے اممہ حلیمہ دی تے چیخاں نکل گئی، لے آکے کملی والا چکنا تے سیدہ آمینہ دی گھود چ رکھیا تے چھم چھم اتھرو، اممہ نے پکڑ کے سونے نو متھا چم کے سینے لایا نا ماں نے تے حضرت آمینہ فرما لگی یا حلیمہ بڑے چامن نال میرا یتیم پالے تے مانگ کی مانگنی ہے، آج مانگ کی مانگنی ہے۔ اممہ حلیمہ نالے روندیاں نالے ہاتھ جوڑ کے کہنے لگی ہیں آمینہ آمینہ میں بکریاں نہیں لینی ہوں، آمینہ میں پیسے نہیں لینے، میں تحائف نہیں لینے، سیدہ آمینہ
आमीना फरमा दिया हलीमा दस की लड़ाई। अम्मा हलीमा रो के हाथ जोड़ ले, नाले फरमान लगे आमीना मेरा मुहम्मद बगैर गुजारा कोई नहीं, इनू वेखा ना मेरी घड़ी नहीं गुजर दी, मेरिया रातां किवें गुजरन गियां। सैयदा आमीना फरमा दिया हलीमा दस की लड़ाई। हाथ जोड़ के कह लगे आमीना जे कुछ देना ही ते मैनू मुहम्मद ही दे, मैनू अपना मुहम्मद ही दे दे। मेरे नबी दी मां ने मत्था चुमिया ते सोने नू फिर हलीमा दी गोची रख दिता। अम्मा हलीमा मुड़ हजूर नू वापस ले गई। और सारे बच्चे लोगों के वेड़े दाइयां दे वेड़े 2.5 साल रह के आंदे। मेरा नबी 4.5 साल हलीमा दे घर रह के आए। जदों 4.5 साल उम्र हुई तो हलीमा छोड़ के चली गई। हुण 6 साल उम्र हुई ना, नबी करीम मां दी गोदी च खेल रहे। एक दिन बाहरों घर आए ना ते मां नजरी ना आवे। सारा बेड़ा देखा ते मां नजरी ना आवे। मामा वाले हो तुसा घर च वेख्या होगा, बच्चा घर आवे ना ते वेड़े च सारे मां बाप दादा दादी फुफो चाचे सब बैठे होवन, मां नजरी ना आवे ते बच्चा कदे उस कमरे च जाएगा, कदे उस माचा कार च दाखिल होंदे ही जेड़ी पहली आवाज देवे करो कहेगा मामा है ना, बच्चा मां ढूंढेगा। कदे गौर किया जे सारा दिन मुंह चुमन वालियां फुफियां, सारा दिन मोढे ते खड़ावन वाले चाचे, सारा दिन लाड़ डडावन वाले दादे ते दादी, सारा दिन मुहब्बत करने वाला बाप। पर जदों अद्धी रात वेले बच्चा रोवे ना ते सारे कहंदे ने मां नूं कहो इहनूं चुप करावे, मां नूं कहो इहनूं चुप कराए। क्योंकि सब नूं पता होंदा जदों बच्चा रो पवे ते एक मां दी गोदी है जिथे आके बच्चे नूं सुकून मिलदा, जिथे बच्चा चुप रोंदा भी चुप कर जाता वो मां होंदी है। सारे कहते हैं मां नूं कहो चुप कराए। कमली वाले घर आए ना 6 साल की उम्र ते मां नजरी ना आई। कदे एक कमरे कदे दूसरे कदे तीसरे च गए ते मां नजरी ना आवे। अल्लाह अल्लाह वो बचपने की फमन, उस खुदा बहाती सूरत पे लाखों सलाम। नबुवत वाली मासूमियत, मेरे नबी रो के ना ऐसा करके आसमान वाल वेख्या ते अखां च इंज अथरू जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे ना, इंज मेरे नबी रो रहे ते आसमान वाल वेख के आख्या मेरे अब्बू ते अगे कोई नहीं ते मेरी अम्मी किथे वे। पता नहीं किस लहजे ना मेरे नबी ने रो के आसमान वाल वेख्या। अल्लाह ने फौरन दिल अनवर च इल्हाम किया कि मां कमरे च पई रोंदी है। 6 साल का बचपन रसूल मेरे नबी दौड़ के कमरे च गए, वेख्या मां अंधेरे च कमरे च बह के गोडियां ते सिर रख के नुकरे बह के पी रोवे। नबी करीम ने जाके मां दे गले च बावां डालियां, अपनी मां दे लबां ते लब रखे। हुजूर दे अथरू मां दे चेहरे ते डिगदे ते मां दे अथरू हुजूर दे चेहरे ते डिगदे। नबी करीम ने मां दे गले च बावां पा के आख्या अम्मा मैं तो दुनिया दियां रोंदियां मावां चुप कराना है, तो मेरी मां हो के रो रही, मैं क्यों रोंदे हो? रोंदा होवे ना तो 2-4 बंदे आखन ना कंध ते हाथ रख के चल यार चुप कर, हौसला कर, वो होर रोंदा है क्योंकि चुप करावन आ गया, कोई तसलियां देना आया। नबी करीम ने पता नहीं किस मासूमियत ने मां नूं आख्या अम्मी क्यों रोंदे हो? सैयद आमिना दी चीख निकल गई ते रो के फरमांदियां नहीं सोनिया मैनूं कोई गम नहीं। अम्मी किन्ने कुछ आख्या? नहीं सोनिया मैनूं किसे कुछ नहीं आख्या। नबी करीम मां दे सीने घुट के लगे ते नाले पुछदे ने अम्मी क्यों रोंदे हो? मां रोंदी होवे ना ते बच्चे भी रो पैंदे। मेरे नबी रोई जा रहे, फरमाया अम्मी क्यों रो रहे हो? सैयदा आमिना रो के कहन लगी मैं सोने अज मैनूं तेरे बिछड़े बाप अब्दुल्ला दी याद आई, अज मैनूं अब्दुल्ला दी याद आई। तुर गए ने दिलदार दिला दे पतनों चुके मुहारावा, उजड़ी बस्ती नजरी आवे, कंड दिती जदी यारा ए उजड़ी बस्ती नजरी आवे, कंड दिती जदी यारा।
فرما دیا جب عبداللہ دیا ہی یاد آیا نے اج دل کردہ میں تمہیں عبداللہ دی قبر تے مدینے لے جاؤں تے قبر تے کھڑیاں کر گیا کھویں عبداللہ مینوں کلیاں چھڑ کے آ گیا ہے آبیخ میں تیرے گلشن کیڑا سونا پھل محمد لکے آئی نبی کریم اپنی ماں دی گودی چیت رہے اپنے دادا جان دی گودی چ جا کے بہ گئے تھوڑی دیر اپنے دادا جان دی داڑھی دے نال کھیلے تے کہن لگے دادا جان میں کدے کچھ منگیا تے نہیں دادا ہوئے جدی کھل کے ناؤ تے کملی والا ہے پڑھ کے سینے لاغے کہن لگے سونے آن کدے مانگ کے بیٹھ دے صحیح میں دو جہاں تیری ظلفان دے کھڑلا دوبار دیواؤ میرے آقا نے اپنے دادا جان جب ہمارے آؤ کہن لگے دادا جی میری امی بڑی اداس ہے اجازت دے ہوئے اپنی امی نال نان کے مدینے ہوئے آماؤ دادا جانے اسے ویلے قافلے دا انتظام کیتا اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن برکت نام دی حبشن عورت میرے نبی دی خدمت لی نال بیجی نوجوانوں کا قافلہ مکہ تو مدینے والے جا رہے آؤ میرے آقا پہلی بار اپنی امی دے نال مدینے نان کے آئے 1.5 مہینہ میرے نبی نے مدینے بچپن چ گزارے آؤ اپنے والد گرامی دی قبر تے آدری دیتی 1.5 مہینے بعد جدو کملی والے امی دے نال مکے وال واپس جا رہے راہ وچ ایک پہاڑی آ گئی اس پہاڑی دی چوٹی تو قافلہ گزرے آؤ اچانک سیدہ آمینہ نو شدید بخار آ گیا یعنی شدت بخار ہے نبی کریم دی گودی دی اندر ماں دا سرے تے امی نو بخار دی شدت نال غسیدے دورے آ رہے نوجوانوں میرے آقا دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے امی بخار دے نال بے ہوش ہے میرے آقا رو کے کندنے اماں اکا کھول تیرا محمد پہ روندا آئی اماں اکا کھول داد کے بھی دور نے اماں جی نان کے بھی دور نے این پہاڑ دی چوٹی تے پردے سجمان بخار میرے نبی رہی جا رہے سیرت نگاہ لکھ دینے سیدہ آمینہ نے اچانک اکا کھلی آؤ ادھر سیدہ آمینہ دیا آخری بیلا آ گیا موت فرشتے آ گئے دعا کریا کرو کسے دیمان مر جائے او کسے دیمان مرے نبی دیمان دیا آخری بیلا آیا سیدہ آمینہ کملی بالن آیا آخری بیلے سینے لایا آخری ہچکی آیا رہیاں نالے سیدہ آمینہ آیا شمان بلوے خدیانے نالے کملی والے دا متھا چم دیانے عربی دے شیر پڑھ دیانے نالے ام ایمن فرما دیانے ام ایمن نی ام ایمن میرا محمد نو گودی چلے لے یہ دا باپ کوئی نہیں اج ماں بھی چلی آؤ جنہ دیاں ماں بچپن جو ٹر جان دیاں نے اولادا نکرا جو بہ کے رون دیاں نے او بچے دیواران لگ کے رون دے نے سیدہ آمینہ فرمان لگی آؤ نی ام ایمن میں چلی آؤ میرا محمد نکرے بہ کے ناروے اے دیواران لگ کے رویا میری قبر رو تڑپ جائے گی نی ام ایمن میرا محمد رون نہ دیویں سیدہ ام ایمن کملی بالا سینے لا لیا او لوگوں ماں دیا آخری بیلا آوے تے ماما کدے نہیں اکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آج ماما کدے نہیں اکھیا بچکار لے دا خیال رکھے آج اوہ ماں دیا آخری بیلا آجے تے ماما کہلیا میرے نکے دا خیال رکھے آجے کملی بھلے دی ماں دیا آخری بیلا آیا فرما دیا نہیں ام ایمن میرے محمد خیال رکھنا ہی ام ایمن بھی رون لگ گئی آسمان دے فرشتیاں دیا چیخ نکل گئی آؤ نبی کریم دی امی عربی دے شیر پڑھ دیا نے عربی دے شیرہ جے فرما دیا لوگوں ہر نبی چیز نے پرانے آیا جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ساریاں فنائے ہو جانا ہے نیا آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے امی ایمن کھین لگی آمینہ کیویں دیا گلہ کرنی ہے تو کیویں زندہ رہے گی پڑھ کے کملی والا سینے نلا لے آؤ فرما دیا میں محمد نو جنم دے کے چلی ہوں جدوں تک دا ذکر جاری رہے گا میں آمینہ مر کے جھوندی روا جب تک
جب تک محمد دا میلاد ہوندہ رہے گا لوکا میلاد پڑھنے تے ماں دے آمنہ نو یکھنا جب تک محمد دا ذکر رہا میں آمنہ دا بھی ذکر رہے گا نوجوانوں میرے نبی دی ماں دا انتقال ہو گیا روح پرواز کی تھی 6 سال دی عمر ہو گئے باپ دا سایہ سر تے نہ ہو گئے مکہ بھی دور تے مدینہ نانک بھی دور ہو گئے پردیساں چا ماں ٹور جائے عمر 6 سال دی ہو گئے میں کیتے نبی دا دکھ سنا ہوا میرے ملت دے نوجوانوں پتہ نہیں اس ویلے رسول کریم کی میں روئے ہو بن گئے میں امن فرما دیا ماں گئی نا تے میں ویکھا نالے کملی والے روندے نے تے نالے چھوٹے چھوٹے پتھر اٹھا کے میرے نبی ماں دی قبر بنا رہے فرماتے نہیں جدو قبر بنائی نا تے میں سونے نو اونٹنی تے بٹھا کے مکے وال ٹورے تے میں امن فرما دیا اس ویلے میرا کلیجہ پھٹ گیا ویکھا اونٹنی تے بیٹھ کے کملی والا مڑ مڑ ماں دی قبر وال ویکھے مڑ مڑ ماں دی قبر وال ویکھے ماں دی قدر پوچھنی عید گزری نا تے اگو پھر آمن والی ہے عید والے دن تو سا پنوانا والے ویکھیا ہوئے گا سارا پنڈ نویں کپڑے پا کے خوشیاں مناندہ ہوئے گا پر جنہ دیا ماما ٹور گئی ہیں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سارا زمانہ عید دی خوشی پہ مناندہ سی تے قبرستان اچھ کوئی ماں دی قبر تے بیٹھ کے پہ روندہ سی تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے پہ روندہ سی انہوں نے عید دیا خوشیاں نہیں لگ دیا ماں پیان دی قدر پوچھنی ہے تے عید والے دن انہوں نے پوچھی جڑے قبرستان چو روندے ہوندے انہوں نے پوچھا ماں کی ہوندی پوچھنا کلو باپ کی ہوندہ اے عمر فاروق صاحب بیٹھے نے انہوں کلو پوچھو ماں کی ہوندی میرے ملت دے نوجوانوں ماں پتہ نہیں رب نے کیڑی مٹی نال ماں دا دل بنایا ہوندے ادھی رات ہوگی تو سا گھر جانا ہے تھوڑی دیر تک دروازہ کھڑکاؤ گے تو ویکھو ماں کھولے گی پتر جاگ دے ہوں تے ماما نو نیند کدو ہوں دی تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی راتاں جا کے گزاری گیا مر سارے آ جانا ہے پر دعا کریا کرو ماں نہ مرے کسی دی ماں نہ مرے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما بولے ماما بولے ماما دے کھلے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کری جاندے اے باپ مرے سر ننگا ہوئے پیر مرنے کنڈ خالی اے ماں باجے باوجے محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے نالے کعبے وال بے کے پڑھ دے رہے انما اسکو بسی و حزنی للہ میرے آقا رو کے کندے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے میری اماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کعبے والے میں تنو دکھڑے سنانے آیا ہوں ادھر میرے آقا کعبے دے اندر رو رہے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ سید الشہداء نے فرمایا کیوں رونی ہے کہنے لگی آج کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پہ نکرے روندہ آسی چاچے نے پوچھے کیوں روندہ ہے لوگے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھلے آ
جا کے ابو جہل دے سر تے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ یاداو لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یادی انج نکرہ چکلیاں بے کے نہ رنداو پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشاؤ بھائی کون کرے رکھوالی میں آخری گل کر کے اجازت چاہوں گا پھر کدے آئے تو مزید کیونکہ ہن سیالکوٹ والے بلا رہے نے میں جلدی آؤ آخری نعت خانے ہوتے پڑھ لے نوجوانوں میرے نبی کریم علیہ السلام ایک دن عشاء دی نماز پڑھائی اچھا جی نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی تے حضور نے صحابہ و رخ انور کیتا تے اتھرواں دی کتارے پوچھا کیوں روندے ہو یا رسول اللہ میرے کریم نے فرمایا صحابہ میں نے میری امی دی یاد آ رہی ہے فرمایا میرا دل کردہ او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے میں اتھی شادی نماز پڑھدا ہوں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جاؤ امام بہکی نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ میرے نبی نے فرمایا میرا دل کردہ میری امی دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں آج ماں بلاوے پتر بول دے نہیں جے بول پاون تے اتنا بھیڑا بول دینے کہ ماں بیچاری چپ کر جاندی پر تیرے میرے نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں اپنی ماما دی بولی دی قدر کریا کرو سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں دعویٰ ممبر رسول تے کرنا جا زمانے چ اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے اپنے ابو جان دے ہاتھ چومیا کرو اپنی امی دے قدم دا بوسا لیا کرو کہہ رہے نے آخر دیو شیر پڑھ دیو پڑھو گے میرے رل کے بھائی چلو تسی نہ بھی پڑھو میں تے پڑھی جانا بھائی او مشہور زمانہ شیر استغاثہ نبی پاک دی بارگاہ کہ یاد تیری دا میں دیوا بالیا پڑھو گے میرے رل کے جنہیں جنہیں بالیا وہ بندہ ہاتھ کھڑا کرے بھلا جڑا جڑا حضور دی یاداں دے دیوے والے بیٹھا اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے انج کر کے ہاتھ کھڑے کرو تے مل کے سارے پڑھیے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا آبی جا بلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آبی جا بلیل زلفا والیا آمی آمی ناچر لامی جان تیرے تو باری تو جان ایمان دلے داؤ تجھ بن میں کس ساری آوی جا بلیل زلفا والیا سوار چڑی کوٹھے تے میں اتری سوار ان تے آجا کملی والیا تو جتے ہوتے میں ہاری آبی جا بلیل زلفا والیا